حضرت جناب حسن و حسین انہاں میرے نبی پاک دے قاسم تے عبداللہ والیاں کبیاں نو بھی بولیاں فرمایا ہے اور نبی پاک حضرت حسن و حسین دا محبت کینے کیتا کرتے سر آؤ میں تو دسنا جانا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں فرماتے ہیں میں رات دا ٹائم سی نبی پاک نو ملن واسطے گیا میں سوچیا میں کچھ جناب ایک مسئلے کا جناب حل پوچھنا سی میں نبی پاک کی طرف چلتا گیا میں حضور پاک کے قریب دولت تے پہنچ گیا جا کے جناب میں ویکھیا نبی پاک سامنے اٹھ کے میرے بل آ رہے کہ میں ویکھیا نبی پاک نے اپنے جسم سے اوپر ایک جناب چادر نہیں ہوئی ہے یہ کہہ لو نبی پاک نے کملی نو لپیٹیا ہوا ہے اور یہ لگتا ہے جویں نبی پاک کا جناب ذرا موٹے موٹے لگتے ہیں پیر ذرا جنابے والا موٹے موٹے نظر آ رہا ہے کہ حضرت اسامہ فرماتے ہیں میں پوچھیا سونیا آج خیر تے ہے وے آج بڑے جناب صحت مند تے موٹے موٹے نظر آ رہے ہو آج تہاڈا جنابے والا جسم وچ لگدا جویں کھلیا کھلیا اللہ اللہ حضرت اسامہ فرماتے ہیں جدوں میں اینی گل پوچھی نا تے نبی پاک فرماتے ہیں فرمایا اسامہ تینوں کیوں پیا لگدا ہے فرمایا سونیا یہ لگدا جویں ایتھے تساں اپنے دعاں تے دعاں سیڈاں تے کسے چیز نوں چھپایا ہویا ہے تے میرے آقا فرماتے ہیں اسامہ میں اپنے دعاں سیڈاں تے کسے چیز نوں چھپایا ہے سونیا کس چیز نوں چھپایا ہویا ہے تے حضرت اسامہ رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں نبی پاک نے اپنی چادر نو اٹھا لیا اپنی کملی نو اٹھایا تے میں دیکھیا نبی پاک نے ایک پاسے حضرت حسن نو لگایا ہوا ہے ایک پاسے حضرت حسین نو لگایا ہوا ہے حضرت حسن و حسین نو جناب ایسا اپنے سینے نالے جے کہہ لو لگایا ہوا ہے تے حضرت نبی پاک نے جدو چادر اس طرح پرا کی تھی نا تے نبی پاک بھی مسکران لگ پے تے دورے میرے نبی دے شہزادے بھی مسکران لگ پے حضرت زہرا دے دوویں جناب نور نظر بھی مسکران لگ پے حضرت حسن و حسین چھوٹی جی عمر تے مسکران دے پے حضرت اسامہ فرماتے ہیں میں اپنے آقا دے چہرے تے نی مسرت محسوس کی تھی نبی پاک دے چہرے تے نی خوشی محسوس کی تھی کہ میں بھی خوش ہو گیا اپنے آقا دا چہرہ مسکراتے ہمیں گئے تے جناب والا نبی پاک فرماتے ہیں فرمایا اے میرے اسامہ اے میرے حسن تے حسین نے میں انہاں پیار بڑا کرنا میں انہاں محبت بڑی کرنا تے میرے آقا فرماتے ہیں سنن دی طرف نگاہ میرے نبی نے اٹھا دیا لاہوریو حضور آسمان والے ویکھ کے تیرے عرشاں والے اے میرے دوے پھول نے تے میں انہاں نال پیار بڑا کرنا میں انہاں نال محبت بڑی کرنا عرشاں والے انہاں دعا میرے شہزادیاں نال تو بھی محبت فرما دونوں محبت فرما اور اپنی گل سنیا جویا ساری محبت چیک کرنا حضرت حسن و حسین ذرا ساری الفت چیک کرنا تے میرے آقا نے اگلی گل کی فرمائی جامع ترمذی کی روایت حضرت نبی پاک فرماتے ہیں فرمایا اے میرے ارشد خالقا میں انہاں پیار کرنا اللہ تو بھی انہاں محبت فرما تے میرے مولا کریم اللہ جڑا انہاں پیار کردا دنیا وچوں اللہ تو دے نال بھی محبت فرما اللہ تو دے نال بھی پیار فرما اور میں کیوں نہ پھر محبت کراں انہاں دونوں جواناں دے نال اور میرا ایک ایک جناب ویر تے
میرے بھائی مسلمان کیوں نہ انہاں محبت کرے حضرت حسن و حسین ساڈے ایمان دا حصہ نے اور ساڈے دل دا چین تے قرار نے حضرت حسن و حسین ساڈیاں نظراں دے نور نے حضرت جناب اور دنیا ساڈے تے فتوی لگاندی ہے لوگ آتے نے جناب حضرت حسن و حسین نوں نہیں منتے انہاں نال پیار ہویا میں تینوں دساں اور زمانے نوں پیار کرنا سکھایا اس دور دے اندر اہل بیت حضرت حسن و حسین نوں محبت کرنی سکھائی ہے حسن سکھائی ہے اور میرے منہج نے سکھائی ہے اور سونیا صحابہ کرام نے سکھائی ہے صحابہ کرام تو بعد تابعین نے سکھائی ہے تابعین تو بعد تابعین نے سکھائی محدثین نے سکھائی اور میرے اکابرین نے سکھائی ہے اور میرے علماء نے سکھائی ہے یار محبت سکھنیاں دے ساڑے کو سکھ لے کیوں سونیا اسی محبت ایج کر رہے ہیں حسن تے حسین نال جویں محبت ابو بکر کر گئے اور جنہیں پیار حضرت جناب عمر کر گئے اے نہیں کرتے اسی جناب نال اٹھا کے جناب والا مقام وہ مقام جڑا عرشاں والے نے دتے اسی کون نے اودے تو گھٹان والے یا اسی کون نے اس مقام تو بدان والے جڑا مقام اللہ پاک نے دے دیتا ہے دھیان کرنا ذرا غور کرتے جانا اے میرے نبی پاک دے گلدستے دے دو پھول سن حضور فرمایا کرتے سن نبی پاک فرمایا کرتے سن فرمایا حسن تے حسین میرے دو پھول نے اینا دعا پھولاں نوں میں سونگ سونگ کے تے اپنے سینے نوں ٹھنڈک پہنچا دینا اینا دعا نال مینوں پیار بڑا ہے اور تھوڑا جہا کے چلیے ذرا محبت دا تا میرے نبی پاک دا ایک اور حدیث سننا جامع ترمذی شریف دی نبی پاک فرماتے نے حضور فرماتے نے حسین میرے بچوں ہے تے میں حسین دے بچوں ہاں حسین میرے بچوں تے میں حسین دے بچوں ہاں حضور فرماتے نے پھر نبی پاک نے فرمایا حسین نال میں محبت کرنا اللہ جڑا حسین نال محبت کردا ہے تو ہی اودے نال محبت فرما اے میرے نبی پاک دی محبت دا تعالی اور تھوڑا جہا کے ذریعے ذرا اگلی گل سنا میرے آقا فرمایا کرتے سن بخاری شریف کی روایت ہن ذرا اعزاز چیک کرنا اور میں دیکھنا اے محبت مصطفیٰ ہے اے میرے نبی پاک کی محبت حضرت حسن تے حسین نال ہن ذرا تانوں محبت وکھاواں میں اپنے رحمان دی اللہ پاک کیویں محبت کرتے نے پہنا دو شہزادیاں نال میرے نبی پاک دے نوازیاں نال اللہ دا حدیث مصطفیٰ سننا ذرا حضور فرمایا کرتے سن اللہ دا فرمایا حضرت ابو ہریرہ بیان کرتے ہیں فرمایا انا بھی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم الحسن والحسین سید شباب اہل الجنہ فرمایا اللہ پاک نے میرے ان دو جوانوں میرے حسن تے حسین نو اللہ نے جنتی جواناں دا سردار بنا چھڑیا ہے اور جوانوں تساں سن کے لے دو جوانیاں سمیٹنا اپنیاں جوانیاں اور سنبھالنا اپنی جوانی نو اور گزارنا حسن وانگ اپنی جوانی اور گزارنا اپنی جوانی حسین وانگو اور سونیا اپنی جوانی جی گزار جنہیں حسن تے حسین گزار گئے اور ماپیو یہ تربیت کر جاؤ اپنے بچیاں دی اور جنہیں تربیت میرے نبی پاک نے حضرت حسن تے حسین دی کیتی ہے یہ جنتی شہزادے جنتی جواناں دے سردار ہون کے کل قیامت والے دن اور تھوڑا جا کے چلیے اگلی گل کر لئیے یہ دو شہید اسلام دے عظیم شہداء ہوئے نے اللہ نے میرے آقا ہے جناب ایک دن تشریف فرمانے حضرت نبی پاک بیٹھے ہوئے نے میرے آقا دے سامنے اچانک بیدیاں نبی پاک دے سامنے حضرت حسن تے حسین آ گئے تے میرے نبی پاک دے لاگے صحابہ بیٹھے ہوئے نے تے میرے آقا فرماتے نے فرمایا
دیوانے او میرے پروانے فرمایا کیا کسی نے تو جنتی انسان دیکھنے نے جنتی بندے دیکھنے نے جی سونے اسی دیکھنا چاہنے فرمایا جدوں دل کرے جنتی انساناں نو دیکھن تے میرے حسن تے حسین نو ویکھ لیا کرو میرے حضرت حسن تے حسین نو ویکھ لیا کرو یہ دوویں جنتی جوان نے میرے نبی پاک دیاں محبتاں میرے نبی پاک دا پیار حضرت جناب حسن تے حسین نال نبی پاک کیویں دا پیار کردے ہوندے سن مینوں کتھے کہ گل حال آ گئی حضرت نبی پاک ایک دن جناب اس طرح سفر تے جا رہے تھے ایک جگہ تے پڑاؤ کیتا بڑی مشہور روایت میں سنا دینی چاہنا ایک جگہ تے پڑاؤ کیتا تے جناب حضرت حسن تے حسین روئی جاندے نے پے روئی جاندے نے پے روئی جاندے نے پے تے میرے نبی پاک کے کاناں دے اندر آواز پہ گئی کہ دوویں بچے روندے نے پے تے جان دے لاہوریو میرے نبی پاک دا سینہ تے دل تے خلوص سی نبی پاک کے جناب غیر مسلمان کی تکلیف سمجھ دیا برداشت نہیں سمجھا کیتا کر دے نبی پاک دا دل اللہ پاک نے ایڈا نرم بنایا ایک تے پھر میرے نبی دے دوویں شہزادے سن ایک تے پھر میرے نبی پاک دے دوویں نوازے سن حضرت نبی پاک اپنی نشست اٹھ گئے جناب سیدہ زہرا تے کول چلے گئے فرمایا فاطمہ پتر دوویں کیوں روندے نے پے ابو جی تاں روندے نے پے انہاں پیاس لگی ہے انہاں نوں بھوک نے ستایا فرمایا فاطمہ انہاں دی پیاس دا انتظام کرنا انہاں دے کھانے دا انتظام کرنا بابا کتھوں کرا نہ تو پین نو چیزے نہ تو کھان نو چیزے تے میرے آقا فرماتے نے فرمایا اے میری بیٹی فاطمہ لیا اگر تیرے کو چپ نہیں کرتے تے میں محمد چپ کرا لینا میں نہ دا رونا برداشت نہیں کر سکتا نبی پاک نے در میرے والے خیال ذرا نبی پاک نے حضرت حسن کو اٹھایا ہے اٹھا کے جی گلیچے نال لا لیا اور میرے نبی پاک نے بوسا دیتا نبی پاک جو دے دیتا ہے حضور نے چومیا کہ میرے نبی نے راوی لکھ دے نبی پاک نے اپنی زبان مبارک حضرت حسن کے منہ دے اندر ڈال دیتی ہے حضرت جناب حسن اور جان نے میرے آقا اپنے نواسیاں دی پیاس برداشت نہیں کر پائے نبی پاک نے نبی پاک ویکھ نہیں پائے کہ میرے نواسے ہائے میرے نواسے پیاس نال بلکل پہ اللہ لے اور لوگوں دا گلا بڑیاں گوڑیاں دھیان نال سن لیا دے ادھر جناب والا نبی پاک نے زبان مبارک پائی ہے حضرت حسن چوسن لگ پئے ہائے کیسا پیارا کیا منظر ہوئے گا اور کیسی محبتاں دے انداز ہون گے ادھر جناب والا نبی پاک ہے جی فاطمہ سیدہ فاطمہ نو فرمایا فاطمہ لے پڑھنا حسن نو پڑھ لے تیرا حسن چپ کر گیا فرمایا لے آؤ میرے حسین نو پڑھانا حضرت حسین روتے نے پیسے سکتے بلک دینے کا ادھر نبی پاک نے اٹھا کے حضرت حسین نو بھی گلیجے نہ لگایا اور جان نے جب نبی پاک گلیجے نہ لگاتے ہون کے تے گلیجہ ٹھار جاتا ہے کیونکہ نبی پاک دے بھول حضور نے آپ فرمایا سی حضور پاک نے حضرت حسین نو بھی چومیا تے چوم کے تے میرے نبی نے اپنی زبان میں اتر حسین دے منہ چ پا دی ہے حضرت حسین بھی چوس دے دیتا ہے پیاس دور کروا دے تے جان نے کی پتہ اج تو کتنے سال بعد اے میرا نواسا جوان ہوئے گا تے کربلا دے میدان دے اندر پانی کی بوند بوند اندر سجائے گا ہائے ہائے جناب والا نبی پاک این تیل پر آیا اکھاں پر آیا حضور فرماتے نے فاطمہ پتر نہ میرے دعا سدا دیا رونا دیا کر میں محمد کو رونا دا رونا برداشت نہیں ہوندا
نہیں دیکھ سکتا اپنے دونوں شہزادیاں نوں روندیاں نہیں دیکھ سکتا پتر انہاں دا خیال رکھیا کر انہاں دا مکمل جناب انہاں دی کیئر کریا کر حضرت نبی پاک اس طرح جناب والا پیار کرنا مار کرنا اے میرے نبی پاک کی محبت آج ایک گل اور سناواں میرا شہادت والے پاسے گل لے کے چلیے حضرت جناب حسن تے حسین رضی اللہ تعالیٰ عنہ گل بھی بڑی مشہور آ گئی موقع کی مناسبت نہ میرا بھی کرتا تو سنا دیا ایک دن جناب والا جمعے دا دن تے نبی پاک کیسا خطبہ جمعہ پڑھا رہے مجمع لگا ہویا صحابہ دا اجتماع تے میرے نبی پاک جمعہ پڑھاندے رہے اے جانک نظراں پیاں میرے نبی دے دو شہزادے جاؤتے پے اے سرخ رنگ دے جوڑے پہنے ہوئے نے اور سرخ رنگ دا کپڑا پہنے ہوئے تمہارے سرخ رنگ دے جوڑے پہنے ہوئے نے محبت دا انداز چیک کریا دلاری ہو اور بچیاں نال پیار کریا کرو یہ پیار کرنا جی میں نبی پاک کر گئے اللہ دے جناب والا ہے نبی پاک دیا نگاہ پیاں تے بچے کدے ادھر ڈگ دے کدے ادھر ڈگ دے اور میں پیانا نبی پاک اپنے نواسیاں تے منتظر نے تے نواسے دوڑتے اپنے نانا بننے آ رہے اپنے نانا نو دیکھتے آ رہے ہونگے تے نبی پاک خطبہ جمعہ چھڑیا تے میرے آقا فرماتے ہیں میرے نواسیاں نو رستہ دے دیو اے میرے پھول پہ ہوندے نے اے میرے شہزادے پہ ہوندے نے نبی پاک نے نکل کی دی شہزادے آ رہے تے حضور رہ نہ سکے میرے بار دیکھو اے جو منبر تو نبی پاک نیچے اتر گئے تے نبی پاک نے اگے جا کے دونوں شہزادیاں نو کلیجے نال لا لیا سارا مجمع ویندا ہے پیا میں تے آنا نبی پاک نے دسیا ہوئے گا اوے میرے شہزادے نے انہاں نال انج پیار کرنا نے جویں میں پیار کرنا پیا انہاں نے انج محبت کرنیاں نے حضور فرمایا کرتے سن جڑا انہاں نال بغض رکھدا ہے میں محمد او دے نال بغض رکھنا جڑا انہاں نال پیار کردا ہے میں محمد او دے نال پیار کرنا اللہ جڑا انہاں نال پیار کرے اللہ تمہیں انہاں نال محبت ہی کرنا نبی پاک محبت نال اٹھا کے منبر تے لے کے آ گئے حضور فرماتے ہیں فرمایا یقیناً سچ فرمایا قرآن پاک نے کہ بندے واسطے اولاد تے مال فتنہ ہویا کرتا ہے بندے واسطے مال تے اولاد فتنے دا سبب ہویا کرتا ہے حضور فرماتے ہیں میری اولاد ہوتی سی بھی کہ میں ویکھ کے رہ نہیں سکیا میں نہ ہو کے تے آپ اٹھا رہا ہے یہ میرے نبی پاک دی محبت تے میرے آقا فرمایا کرتے سن فرمایا ہے جڑا میرا پیارا حسن مینوں انج لگدا ہے جویں ایدی وجہ تو اللہ پاک دو جماعتاں دے اندر خدا کرا دے گا اللہ پاک دی وجہ تو دو جماعتاں آپس وچ ملا دے گا بڑی جنگ تے لڑائی ختم ہو جائے گی تے حضرت حسین تے بارے نبی پاک نے پیشون کوئی کی ایک دن نبی پاک نے بیٹھیاں سونی گل آئے حضرت شیر خدا فرماندے نے فرمایا نبی پاک نو پوچھ دے آقا خیر تے ہے بھی کیوں سبحا رہے ہو کیوں پہ روندے ہو تے میرے آقا فرماندے نے فرمایا میرے پیارے علی مینوں ہونے جبریل دس کے گیا ہے جبریل نے مینوں ایک میدان دی مٹی سنگائی ہے کہ اس میدان دے اندر تواڈے نواسے حسین نو شہید کر دتا جائے گا میں تاں دیدا ہو گیا ہاں میں تاں سبحا رہا ہاں دھیان کرنا ذرا غور کر دے جانا ایک اور میرے نبی دے حضرت جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ قرآن آتا ہے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا ایک اور میرے نبی پاک دے نواسے حجۃ
وداع دا موقع ہے تے میرے آقا جا رہے ایک جگہ تے غدیر خم نام ہے اس جگہ دا نبی پاک تے ٹھہر گئے تے خطبہ دیتا تے میرے آقا فرماندے نے مسلمانوں فرمایا میں تواڈے تے دو چیزاں چھڈ کے جا رہا فرمایا نہ دو چیزاں نال محبت کریا جے انہاں دو چیزاں نال پیار کریا جے ایک فرمایا میں تواڈے اندر اللہ دی کتاب قرآن چھڈ کے جا رہا ہوں تے دوسرا فرمایا میں تواڈے اندر اپنے اہل بیت چھڈ کے جا رہا ہوں حضور فرماتے نے میرے گھرانے نال پیار کریا جے میرے اہل بیت نال محبت کریا جے میرے اہل بیت دے طریقے تے رستے تے چلیا جے نبی پاک نے 3 دفعہ فرمایا ہر میرے اہل بیت نال محبت کریا جے میرے حسن تے حسین نال پیار کریا جے غور کرنا ذرا آؤ تھوڑا جی آگے چلو ذرا میں تمہیں ہن شہادت والے پاس لے چلا ایک دور حضرت جناب سیدنا امیر المومنین حضرت امیر معاویہ کا دور ہے حضرت امیر معاویہ حضرت جناب والا دنیا تو نہیں گئے جناب صحابہ بلایا چند صحابہ بلایا اوتھے جناب والا اپنے بیٹے یزید نو بلایا تے بلا کے کہہ لگے او یزید اگر میں دنیا تو ٹر جاواں تے جناب انہاں دی بیعت نہیں اے تینوں بیعت نہ دین گے تے فلاں صحابہ دے کول جاویں بزرگ صحابہ انہاں دے کول جاویں انہاں گلاں تے اطلاع سنو کری کی بات ہے ذرا غور کر لیا دے ایک جناب والا یہ کہنے لگے عبداللہ ابن زبیر کو جاویں عبداللہ ابن عباس کو جاویں عبداللہ بن سعد کو جاویں حسین ابن علی کو جاویں تے جا کے بیعت منگی تینوں بیعت دے دیں گے حضرت امیر معاویہ شہید ہو گئے حضرت امیر معاویہ فوت ہو گئے دنیا کو رخصت ہو گئے ایک جناب والا وقت لنگتا گیا ٹائم گزرتا گیا مدینہ پاک کے اندر حضرت حسین بھی موجود نے دیگر صحابہ کرام بھی موجود نے اے یزید بیعت لین واسطے نکلے ایک جناب کچھ صحابہ نے بیعت کر لی ہے حضرت عبداللہ بن زبیر نے اپنی خلافت کا اعلان کر چھڑیا دیگر حسین ابن علی دے کول یزید نے مدینے تے گورنر کو بھیجیا ایک نام ہے امیر ولید اے جناب آیا حضرت حسین دے کول آیا انہاں نوں آ کے کہنے لگا کہ میں تواڈے کولوں بیعت لین آیا ہاں حضرت حسین اور میرے نبی دے تربیت یافتہ حضرت حسین اپنے خالو سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ اپنے بابا علی المرتضیٰ دے تربیت یافتہ سن امن پسند سن بد امنیاں نہیں سن پھیلانا چاہتے حضرت حسین فرمان لگے رات کا ٹائم جب ایک گورنر لین آیا بیعت حضرت حسین فرماتے ہیں فرمایا جاؤ واپس چلے جاؤ بیعت میں دن دے ویلے لوکاں دے مجمع دے اندر لواں گا بیعت میں جناب والا ایدہ اہتمام میں دن ویلے کراں گا تاکہ سارے لوکاں نوں بھی پتہ لگ جائے کہ حضرت حسین نے بیعت کر لی ہے وقت خلیفہ کی دیکھ جناب والا یہ چلا گیا واپس چلا گیا سارا دن اگلا حضرت حسین اپنے گھر دے اندر بیٹھ کے انتظار کرتے رہے کہ اے آ جائے تے بیعت تمام کر لئیے دن لگ گیا تے نہ آیا رات کا ٹائم ہوئے ہے تے رات نو پھر آ گیا ہے حضرت حسین فرماتے ہیں فرمایا میں تینوں دسیا سی کہ میں رات نو جناب بیعت کراں گا یہ رات دن ویلے بیعت کراں گا تو پھر رات نو آ گیا یہ واپس موڑ دیتا گیا حضرت حسین فرماتے ہیں اگلا دن چڑھ جائے تو پھر اسی بیعت کراں گے یہ واپس نکل گیا مرضیاں میرے مولا دیاں حضرت حسین نو اچانک رات نو کو کم پہ گیا ہے مکے کی طرف جانا پہ گیا ایمرجنسی حضرت حسین رات دیاں طریقیاں دے اندر مدینے نکلے تے مکے کی طرف ہجرت کر گئے مکے دے اندر گئے تے جناب جاندے آئے پتہ لگا تھوڑا کیا وقت ٹھہرے تے کوفے کی طرفوں خط آنے شروع ہو گئے ایک خط دو خط تین خط 4,000 2,000 3,000 اور میں تے پڑے 12,000 تے
قریب کوفے بدو کھاتا ہے حضرت جناب حسین رضی اللہ تعالی عنہ میرے نبی پاک دے نوازے نو 12,000 کے قریب کھاتا ہے ایک جناب والا حضرت حسین نے جدو خط پڑھیا 2 بوریاں دے اندر خط پڑھے تے جان دا ارادہ کر لیا تے ساتھیاں نے مشورہ کیتا ہے ساتھیاں نے آکھیا پہلا کوفے دا جائزہ لو کوفیاں دے اندر وفا کوئی نہیں ہے دیکھیا جے بے وفایاں نہ کر جا حضرت حسین نے اپنے چاچے دے بیٹے مسلم بن عقیل نو بھیجا فرمایا جاؤ تسی کوفے جاؤ پہلا جا کے جائزہ لو تے مینوں دسو تاکہ میں سفر شروع کر دیاں دیکھ کر جناب والا حضرت حسین نے جدو مسلم بن عقیل نو روانہ کیا مسلم بن عقیل کوفے گئے جاتے ہیں اور لاہوریوں 18,000 کے قریب موفیاں نے حضرت مسلم بن عقیل کی بیعت کر لئیے ادھر بیعت کی تھی ادھو دا گورنر سی کوفے دا گورنر عبید اللہ ابن زیاد اللہ نام ابن زیاد نو پتہ لگا کہ جناب بیعت ہو رہی ہے تے حسین تے جناب چاچے دے بیٹے دی بیعت کی جا رہی ہے مسلم بن عقیل دی لوگ بیعت کرتے نے پہ اس جناب والا حکم دے دیتا فرمایا کہ آپ بندہ بیعت کرے مسلم بن عقیل دی مسلم بن عقیل دی بیعت کرے انہوں فوراً قتل کر دے جب مسلم بن عقیل لوگ پناہ دے انہوں نے قتل کر دیتا جائے انہیں اعلان کر دیتا اجیدہ اعلان ہویا ہے حضرت مسلم بن عقیل 18,000 کے قریب لوگ سن ایک نماز شروع کی تھی لاہوریوں انج دے بھی بے وفا لوگ نہ کرتے ہیں انج دے بھی بے وفایاں کرنے والی دنیا آیا کر دی اور منہ تے بڑے اپنے بڑھتے ہیں اور منہ تے چہرے آتے وہ اتنا بے وفا و منافقہ ظالمہ اور میرے نبی نے نمازیاں تے شدابیاں نوی معاف نہیں کیتا یہ تا جناب والا نماز نیتی مسلم بن عقیل جماعت کراتے ہیں پہ یہ تا جناب ادھر ترکیاں دا اعلان ہو گیا 1 2 3 ہزار اور بلکہ جناب سارے تے سارے نماز چوں نکل گئے جدو سلام پھیریا تے صرف 18 کوفی رہ گئے 18 کوفی حضرت مسلم بن عقیل دے پیچھے وفا والے بن کے رہ گئے یہ تو جناب والا وقت گزریا قتل و غارت شروع ہو گئی ابن زیاد نے قتل کرنا شروع کر دیتا مسلم بن عقیل ایک وقت آیا تنہا رہ گئے کلے رہ گئے ادھر انہاں جناب 18,000 نے بیعت کیتی سی خط لکھ دیتا حضرت حسین نو کہ حسین تسی کو بنا جاؤ حالات بڑے سازگار نے لوگ تانوں چاہتے ہیں لوگ تانوں محبت کرتے ہیں تسی آ جاؤ ادھر جناب والا حضرت حسین نے قافلہ تیار کیتا ہے ادھر دے حالات خراب ہو گئے دی خبر نہیں ملی قافلہ تیار کیتا نکلن لگے تے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ حضرت عبداللہ ابن عمر حضرت جناب حسین تو کہنے لگے اے حسین جی رک جاؤ کوفے نہ جاؤ کوفے دے لوگاں دے اندر وفا کوئی نہیں کوفے دے لوگ بڑے بے وفا نے انہاں تواڈے بابا علی المرتضیٰ نہ بے وفایاں کیتیاں تواڈے پیر حضرت حسن نال بے وفایاں کیتیاں ہن تسی جانے ہو سانو کو خیر دی خبر نہیں ملتی پئی سانو کو خیر نظر نہیں آندی پئی رک جاؤ کتے نہ بچیاں نو لے کے کوفے جا رہے ہو جے جانا جے تے کلے ٹر جاؤ انہاں بچیاں نو تے نال نہ لے کے جاؤ حضرت حسین فرماتے نے فرمایا میرے ساتھیو پر ہو جاؤ ہن میں ارادہ کر چکے ہوں میں رک نہیں سکتا حضرت جناب روایات اندر لکھا میرے والے پھیلا حضرت عبداللہ ابن عمر ہیں جناب سواری دے کے لیٹ گئے فرمایا نہ جاؤ تسی نبی پاک دے نوازے تے جگہ دے ہو رک جاؤ ٹھہر جاؤ اوتے خیر نہیں تے تسی ایتھے ہی رک جاؤ حضرت حسین فرماتے فرمایا مینوں اللہ دی قسم ہے میں ہن ارادہ کرتے ہیں ہن میں نہیں رکاں گا
ہن میں کوفے جاواں گا ہی جاواں گا. جب قسم اٹھا لئی تے تمام ساتھی پیچھے ہٹ گئے. حضرت حسین نے قافلہ کے چلایا, سفر شروع کر دیتا. سفر کردیاں رستے دے اندر ایک جناب خبر ملی. دسن والے دسیا حسین جی مسلم بن عقیل کو شہید کر دیتا گیا ہے. ادھر مسلم بن عقیل کوئی انعام کو پناہ نہیں دیتا پیا. ہائے ہائے در خبراں لین آئے وہ جنہ محبت نال بلایا سی, وہ جنہ پیار نال بلایا سی, وہ نہیں شہید کروایا. حضرت مسلم بن عقیل بے یارو مددگار گلیاں تے بازاروں کوفے دے علاقے تے لگے پھرتے نے. فوجاں جناب درداں دیاں پھرتیاں نے پیاں. اے نظر آؤ تے نام جناب قبر کر دیں گے. ادھر ایک بوٹی جی مائی دروازے تے بیٹھی ہوئی, اونے پناہ دیتی اپنے گھر دے اندر. اودا ایک بیٹا اونے مخبری کیتی, اونے جا کے ابن زیاد نوں دسیا. او جا کے ابن زیاد غلام مسلم بن عقیل تے ساڈے گھر دے اندر چکیا ہے. فوجاں پہنچ گئیاں تے آ کے حضرت مسلم بن عقیل نوں شہید کر دتا گیا ہے. ادھر جناب والا حضرت حسین دے اندر دے اندر سن خبراں ملیاں تے بڑے پریشان ہو گئے. اجے تھوڑے دیر پہلا تے خبر ملی سی حالات ٹھیک نے, ہن شہادت دیاں خبراں مل گئیاں نے. حضرت حسین نے فیصلہ کیتا کہ میں انہیں تو سفر دمشق وال کراں گا, کوفے نہیں جاواں گا. ادھر مسلم بن عقیل تے بھائی بھی نال سن. او کہنے لگے اے جناب حسین جی کیویں دا فیصلہ کر دیو پے, ساڈے ویر نوں تے شہید کر دتا گیا ہے تے ویر والا کینوں پیارے نہیں ہوندے. انہاں کہ اسی تے بدلا لواں گے, کوفے مر جانا چاہنے ہاں, تسی سانوں نال لے کے آئے کوفے چلو نا. حضرت حسین نے جدو انہاں دی گل سنی تے ارادہ بدلیا, پھر جناب کوفے دی طرف چلن لگ پے. رستے دے اندر ایک قافلے نال ملاقات ہوئیاں. قافلے والیاں نوں پوچھیا کوفے ہون والےو کیا حالات نے؟ انہاں دسیا حسین جی کوفے نہ جایا گے, حالات بڑے خراب ہو گئے. حضرت حسین نے پھر انہاں مسلم بن عقیل دے بھائیاں نے آکھیا اساں بدلہ لینا جو مرضی ہو جائے. پھر سفر شروع کر دیتا گیا. ادھر چلتے ہیں ہے کربلا دا میدان کوفے تے پاری ہے. اوتھے جا کے حضرت حسین نے پڑاؤ کیتا ہے. اوتھے جے میرے پڑاؤ کیتا نا, ادھر جناب ابن زیاد نے دو بندیاں دی ڈیوٹی لگائی. انہاں کہ جدوں حسین ملے تے گردن لا دتی جائے. ادھر جناب دوویں آئے نے, ایک دا نام سمر ہے, ایک دا نام میر صاحب ہے. اے جدوں میر صاحب جڑا ہے اے جناب حضرت حسین دے بارے درمیاں رکھدا ہے. اے واپس چلا گیا. ابن زیاد نے معطل کیتا. ایک اور جناب والا جناب انہاں دی جگہ تے سپاہی بنا کے جرنیل امیر بنا کے بھیج دیتا. یہ آئے تے حضرت حسین دا آمنا سامنا ہو گیا ہے. آمنا سامنا کربلا دا میدان ہے. ایک پاسے فوجاں ابن زیاد دیاں, دوسرے پاسے نہتے مسلمان. حضرت جناب حسین نبی پاک دے نواسے کربلا دے میدان دے اندر کھڑے نے. حضرت حسین فرمان لگے, فرمایا میریاں کچھ گلاں نے مان لو. فرمایا یہاں تے میرے یزید نال ملاقات کر دیو تے یا پھر مینوں کسے جناب والا علاقے بارڈر تے جان دیو جتھے جناب لڑائی جہاد ہوندا ہے میں جہاد کر دیاں شہادت پانی جانا تے یا پھر مینوں واپس جان دیو. اے سیمر سی ہو سکیا نا حسین واپس بھی نہیں جان دینا, کسے پاسے نہیں جان دینا. ہن تیرا سارا پیڑ پہ گیا. ادھر جناب والا لڑائیاں شروع ہوئیاں, لڑائی شروع ہو گئی. انہاں شہید کرنا شروع کر دیتا. ادھروں نیزے چلتے نے پے. ادھر جناب سب تو پہلا کربلا دے میدان تے اندر لوگوں میں انہاں نوں پیغام دے لگا جڑے لڑائیاں پاندے نے فتنے پان دی کوشش کردے نے. انہاں نوں پیغام دیاں روحاں آپس دی اندر پیار, آپس دی اندر محبت, آپس دی اندر نرمیاں,
محبت کے اندر بڑا رحم دلی تھی. ادھر جناب والا پہلا شہید جڑا ہویا حضرت جناب حسن دا بیٹا او دا نام سی حضرت ابو بکر. حضرت صدیق اکبر دے نام تے نہ ابو بکر رکھیا. دوسرا شہید دا نام عمر, تیسرا شہید دا نام عثمان. اے سب تو پہلا کربلا دے میدان دے اندر شہادت پان والے میں تفصیل کے نہیں جانا چاہتا. اے تجرا شہید رہتا من گڑھ رہتا نہیں سنانا چاہتا. من گڑھ رہتا سنا کے آپ گیتا کر کے تھوڑے کو داد نہیں لینی چاہتا. لوگ تے بڑا بڑا کچھ بیان کرتے ہیں اور میں کیوں من گڑھ پمبر پہ کرے ہوں گے جھوٹ کیوں سناوا. میں دیو کر سناوا کہ جدہ میرے کو حوالہ موجود ہے. حضرت حسین نو اے نصیبت نے دے دیا پھوٹا نے انہوں شہید کر دیتا ہے. حضرت حسین نو جناب شہادت مل گئی. یکم محرم لوگو, یکم محرم, دو محرم, تین محرم, چار محرم, انہوں طریقہ دے درمیان قافلہ چلیا سی. آج کربلا کا میدان تے 10 محرم دا دن حضرت حسین نو جناب شہید کر دیتا گیا ہے. انہاں دی گردن لائی تے جناب ابن زیاد دے سامنے انج پر ایک پلیٹ دے اندر ڈال کے دے پیش کی دی گئی ہے. آیا میرا نبی دا او نواسا جدے بارے نبی پاک فرمایا کر دے سنے میرا بھول لے. اس بھول نو مسل دیتا گیا. اور یاد رکھیے اکثر لوگ انوے بھولے گئے شاید دے جڑی لڑائی ہے ایک جناب کفر تے اسلام کی جنگ نہ سونیا. ایک کفر تے اسلام کی جنگ نہیں بلکہ اس ظلم تے ستم کیتا گیا ہے. میرے نبی دے اہل بیت تے میرے نبی تے کرانے تے کوفیاں نے ظلم کیتا, ابن زیاد نے ظلم کیتا, ایک لانتیاں کوئی مانا نے ظلم کیتا. اللہ نے در خبروں پھیلیاں مکے مدینے پہنچیاں. حضرت جناب ام سلمہ جناب تک پیغام پہنچے اور تنو پتہ لگا کہ نبی دا نواسا شہید کر دیتا گیا ہے. حضرت حسین شہید کر دیتا گیا ہے. انہاں جناب والا حضرت حسین کی شہادت کی خبر سن کے واہ ویلا اور ماتم تے پیڑا کٹیاں نہیں کیتیاں بلکہ انہاں جناب والا احساس منا والے نگاہاں اٹھائیاں پرستیاں نگاہاں تے فرماندیاں نے اللہ جنہ نبی تے نواسے تے ظلم کیتا اللہ نہ ظالماں دی زندگی تے کار آگ نال بھر دے. اللہ نہ دیا قبراں آگ نال بھر دے. عرشاں والیا انہوں عبرت دا نشان بنا دے تے جانے اور جنہ قتل کیتا سی اور جنہ شہید کیتا سی وہ آج تک روندے نے. آج تک انہوں دیا قبراں اے جناب آگ نال بھریاں, انہوں دے سینے دی آگ نال بھرے, انہوں دے گھر دی آگ نال بھرے ہوئے نے. اور جناب والا وہ آپ ہی شہید کرنے والے تے آپ ہی رون والے اے منافقاں دی علامت ہویا کرتی ہے. ادھر ابن زیاد بے ایمان نے جدوں میرے نبی تے نواسے حسین دا چہرہ سامنے آیا اس ظالم دے ہاتھ دے اندر چھڑی سی تے بے ایمان نے چھڑی حضرت حسین دے چہرے تے ماریا. ہائے تے کولو کسے نے آکھیا ابن زیاد اور ظالمان کس چہرے تے چھڑیاں پیا مارنا ہے. ایک تے او چہرے جس چہرے نو آقا محبت نال چوم کے اکھاں ٹھنڈیاں کرتے. ایک او چہرے جس چہرے تے نبی پاک بوسے دیتا کرتے سن تو اس چہرے تے جناب ظلم پیا کرنا ہے. انہیں جناب والا ہائے ہائے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دا چہرہ ان کی جناب لے کے یزید دے سامنے چلا گیا. تے ادھر جناب یزید نے انہوں چاہیدہ سی بڑے زیاد دی گردن اڑا دیتا, سارے افساریاں فوجاں دی گردن اڑا دیتا کیونکہ حسین دے قاتل کدی دنیا چ سکون نال رہ سکدے بولو رہ سکدے. او جنہ نبی تے نواسیاں تے ستم کیتا ہوئے ہونا اور کہتے ہیں دنیا دنیا تے بھی مرتے کھپتے رہن گے تے
آ دنیا جنتے کر سینے قبراں اگ نال بھریاں نے قیامت نو انشاءاللہ حضرت حسین دے قاتلاں نو جہنم دی آگ وچ سٹ دتا جائے گا ہمارا موقف یہی ہے کہ حسین تو جنہوں نے حضرت حسین پہ ظلم کیا انشاءاللہ وہ دنیا میں بھی عبرت کا نشان ہے ہم دیکھتے ہیں ہم نے دیکھا ہے وہ مر رہے ہیں وہ اپنے آپ کو جناب ستم اور اپنے آپ کو مظلوم مانتے ہیں لیکن اصل میں وہی قاتلین حسین ہے جو بھی ہو اللہ کو جانتا ہے جو اس قتل میں ملوث ہے انشاءاللہ میرا رب قیامت کو عبرت کا نشان بنائے گا دنیا میں عبرت کے نشان بنے ہوئے ہیں اور جان ہے شہید کے زندہ ہوا کرتے ہیں اور شہید کے جناب میرے نبی پاک دا شہزادہ حضرت حسین رب دی جنت دا شہزادہ اور جنات بارے میں ابتدا دے اندر دسیا ہے نبی پاک نے فرمایا سی فرمایا اے میرے شہزادے ہنو اللہ پاک نے جنتی جوانہ کا سردار بنا چھڑیا ہے شہیدہ کے بارے قرآن آتا ہے وہ لوگ کے تصور مردہ کر دنوں کے بارے قرآن آتا ہے فرمایا والا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا بل احیاء عند ربهم یرزقون جنتا کے انعام اور نعمتاں کھا رہے ہیں اللہ پاک کے پیارے کے جنت دے اندر انہاں پیارے اور نرالے مقام پائے آئیے حضرت حسین رضی اللہ تعالی عنہ اپنا محبت کا کھاٹا امداد کی چند جملے سن لو چین دیتا ہے قرار دیتا ہے نا حسین دا سینہ ٹھار دے دائے سینہ ٹھار دا اچھی سبحان اللہ نبی دے اہل بیت تے نبی پاک دے نواسیاں دی گل ہے نبی پاک دی اولاد دی گل ہے ذرا محبت کرو چین دیندا ہے قرار دیندا ہے نا حسین دا سینہ ٹھار دیندا ہے دیتا ہے قرار دیتا ہے نا حسین دا سینہ ٹھار دیتا ہے چین دیتا ہے قرار دیتا ہے نا حسین دا سینہ ٹھار دیتا ہے اے ہو ساڈا ایمان تے یقین اے ہو ساڈا ایمان تے یقین چنچا لگدا اودے نامے دا دین اے ہو ساڈا ایمان تے یقین چنچا لگدا تے نامے دا دین جگر مومن دا ٹھار دیتا ہے نا حسین دا سینہ ٹھار دیتا ہے چین دیتا ہے قرار دیتا ہے نا حسین دا سینہ ٹھار دیتا ہے چین دیتا ہے قرار دیتا ہے نا حسین دا سینہ ٹھار دیتا ہے جنہاں نو نانا موٹیا تے جاندا ہے جنہاں نو نانا موٹیا تے جاندا ہے سو رب دی
سا کے بھوک اتار دیندا ہے نا حسین دا سینہ ٹھار دیندا ہے چین دیتا ہے قرار دیندا ہے نا حسین دا سینہ ٹھار دیندا ہے ساڈا عقیدت ایمان ساڈا عقیدت ایمان حسین کربل چ پڑھیا قرآن ساڈا عقیدت ایمان حسین کربل چ پڑھیا قرآن سمر کو پچھاڑ دینا ہے نا حسین دا سینہ ٹھار دینا ہے چین دیتا ہے قرار دیتا ہے نا حسین دا سینہ ٹھار دیتا ہے ذکر حسین ہے جو میری واپس ذکر حسین ہے جو کریتا ذکر حسین ہے جو کریتا منکر دا ہر ویلے کر سڑیتا ذکر حسین ہے جو کریتا منکر دا ہر ویلے کر سڑیتا عزت سب کو رحمان دیتا ہے نا حسین دا سینہ ٹھار دیتا ہے چین دیتا ہے قرار دیتا ہے نا حسین دا سینہ ٹھار دیتا ہے چین دیتا ہے قرار دیتا ہے نا حسین دا سینہ ٹھار دیتا ہے اللہ کو دعا ہے